حسین ابن علی تیرا زمانہ یاد ہے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا یاد ہے۔ پیغام کربلا کیا ہے؟ تیروں کی برسات میں سید نے چھوڑی نماز تیروں کی برسات میں سید نے چھوڑی نماز زیر خنجر آپ کا پڑھنا دغانا یاد ہے زیر خنجر آپ کا پڑھنا دغانا یاد ہے حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے نسبت تیری قرآن سے اور نعت کے قرآن تو نسبت تیری قرآن سے اور نعت کے قرآن تو چڑھ کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا یاد ہے یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر ہزار بار بشویم دہن ز مشک و گلاب ہنوز نامے تو گفتن کمال بے ادبیس نماز اچھی زکاة اچھی روزہ و حج اچھا
لیکن باوجود ان سب کے میں مسلمان ہو نہیں سکتا، نہ جب تک کٹ مروں خواجہ بطحا کی عزت پر، خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا، کہ محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ تمام تعریفاں حمد و ثناواں اللہ جل مجدہ واسطے جڑا کائنات دا خالق اور مالک ہے، وحدہ لا شریک ہے، کوئی وہ دی ذات و صفات دی اندر وہ دا شریک نہیں، پوری کائنات اللہ رب العزت دی محتاج ہے، اللہ رب العالمین دی سونی ذات کسے دی محتاج نہیں۔ درود لامحدود بے حد و بے حساب بے گنت و بے شمار حضور نبی مختار آقا دو جہاں سرور کون و مکان نجر تاباں خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دے دربار گوہر بار دے اندر ادب نال عاجزی و انکساری دے نال گلہائے عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی قدر، جس طرح کہ امام علی مقام امام حسین علیہ السلام دی شہادت پاک بیان ہو چکی ہے، تے اکثر دوستان دی یہ ڈیمانڈ ہوندی ہے کہ کربلا تک سارے بیان فرق کر دے رہے ہیں۔ کربلا تو بعد دا جڑا سفر اہل بیت دا ہے وہ کم بیان کیتا جاندہ ہے، لہذا یہ بھی بیان کیتا جائے کہ کربلا دے بعد دے جڑے واقعات نے، حالات کس طرح اہل بیت دے نال گزرے اور کس طرح اہل بیت دا قافلہ مدینہ پاک دے اندر واپس پہنچیا، دے انشاءاللہ العزیز کربلا تو واپسی جڑی ہے آج دے موضوع سخن ہے، انشاءاللہ چند ایک معروضات پیش کروں گا۔ اللہ تعالیٰ اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دی جملہ اہل بیت، حضور دے جملہ صحاب، حضور دے جملہ متعلقین، انہاں سارے دی محبت اللہ تعالیٰ سانو بخلوص دل قبول کر کے اپنی عقیدہ حق اہل سنت والجماعت دی ہوتے تا زندگی قائم دائم رہن دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر، اللہ تعالیٰ نے قرآن مجید برہان رشید اندر ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِنْدَ رَبِّهِمْ يُرْزَقُونَ، فرمایا اے گمان بھی نہ کرے آجے کہ جڑے اللہ دے راہ دے اندر مارے جان، اللہ دے راہ دے اندر قتل کر دیتے جان، شہید کر دیتے جان، انہاں دے بارے اے گمان نہ کریا کہ وہ مردہ نے، بلکہ بل احیاء عند ربہم یرزقون، بلکہ وہ زندہ نے اور اللہ تعالیٰ انہوں رزق عطا فرماندہ ہے۔ دوسرے مقام دیتے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ، فرمایا کہ شہیدانوں مردہ نہ آکھیا جے بلکہ وہ زندہ نے، وَلَاكِنْ لَا تَشْعُرُونَ، لیکن تاڑی عقل اور شعور اتنی باصلاحیت نہیں کہ جڑی انہاں دی زندگی دا احاطہ کر سکے، انہاں دی زندگی نو دیکھ سکے۔ اے شہیدان دی زندگی اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ایک تے شہید نو مردہ کہن تو منع کیتا، دوجہ نمبر دے اللہ تعالیٰ نے فرمایا کہ شہید نو مردہ زبان تو کہنا ہی نہیں بلکہ انہاں دا دماغ دے اندر خیال بھی آنا تاڑے واسے حرام ہے کہ شہیدان دے متعلق تاڑے دل و دماغ دے اندر خیال بھی نہ آنے پائے کہ وہ مردہ نے، بلکہ بل احیاء عند ربہم یرزقون، اللہ فرماندہ ہے کہ وہ زندہ نے۔ اسے ایک نکتہ ہے، عقیدہ ہے حیات النبی صلی اللہ علیہ وسلم دے متعلق ہے کہ جس نبی دا امتی اللہ دے راہ دے اندر قتل کر دیتا جاوے، شہید کر دیتا جاوے، اللہ دی قرآن دی روح دے نال اگر او امتی شہید ہون والا، جس نبی تے نام تے مرن والا اگر او امتی زندہ وے کہ جس نبی دے صدقے اللہ نے شہادتاں بنایا، جس نبی دے صدقے اللہ شہیداں دیاں شہادتاں نو قبول فرماندہ ہے، او میرے آقا کریم اپنی قبر مبارک دے اندر کس طرح پہ مردہ ہو سکتے ہیں۔ میرے آقا کریم علیہ السلام دی ذات بھی اپنے مزار پر انوار دے اندر زندہ نے، اور اے حدیثاں تو اگے تانوں سنن وال سے ملے گا کہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم
کس طرح کربلا دے اندر میرے کریم آقا تشریف لے کے آئے۔ گرامی قدر توجہ فرماؤ، اللہ رب العالمین نے قرآن دے اندر شہیدان دی زندگی دے متعلق اتنا سخت پیرا بیان فرمایا، اتنے سخت جملے بولے، فرمایا شہیدان مردہ نہیں کہنا، دوجے نمبر دے فرمایا انہاں دے بارے مردہ دل دے اندر خیال بھی نہیں کرنا بلکہ اے زندہ نے، اور جڑا زندہ ہوئے انہوں نے مردہ کہن تو اللہ نے منع کیتا ہے۔ اور کچھ لوگ ایسے نے جنہوں نے رب نے مردہ قرار دیتا ہے لیکن ظاہری طور تے وہ زندہ نے، ظاہری طور تے جسم دے اندر جانا موجود نے، لیکن اللہ دا قرآن انہوں نے مردہ قرار دیندا ہے۔ وہ کیڑے لوگ نے جنہاں دے دل وچ عشق مصطفیٰ نہیں، جنہاں میرے مصطفیٰ نو منیا نہیں، جنہاں کملی والے دا کلمہ نہیں پڑھیا، وہ ظاہری طور تک جسماں دے اندر روحاں تے موجود نے، لیکن اللہ دا قرآن کہندا اے لوگ او لوگ نے اولئک کل انعام بل ہم اضل، بلکہ جانوراں تو بھی بدتر نے، جڑے یار دی تعریف سن کے یار نو پہچان نہ سکن، جڑے اللہ دی توحید دا پیغام سن کے اللہ دی ذات نو پہچان نہ سکن، انہاں دے جسماں دے اندر روحاں نہ ویکھیا جے بلکہ اے جانوراں تو بھی بدتر نے۔ تے آکھیا اگر جانور ہو کے بے زبان ہو کے ظاہری طور تے ناپاک جانور ہو کے اگر میرے پاک ولیاں دے نال او دا بھی تعلق جڑ جائے، اساں اس کتے نو بھی انساناں نال افضل بنا دینے ہاں۔ یعنی کہ سانو اے ویکھنا چاہیے ہے کہ نبی پاک علیہ السلام دے صدقے دے نال جدے دل دے اندر حب مصطفیٰ ہوئے، عشق مصطفیٰ ہوئے، او دل زندہ ہے، او دے متعلق قرآن بھی زندہ آخدہ ہے۔ اور جلے عشق مصطفیٰ تو دل خالی ہون، اگرچہ جسمہ روحاں موجود ہون، لیکن وہ لوگ زندہ نہیں بلکہ وہ مردہ نہیں، چل دے پھر دے مردہ نہیں۔ قرآن آخدہ ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم کی شابہ، فرمایا انہاں دے دلاں تے مورا لا دیتیاں گئیاں، انہاں دیاں بسارتاں تے اسا پردے پا دیتے، وہ کچھ چیز ویکھ دے سن دے نہیں۔ انہاں نے جتنا مرضی بیان کرو کہ اہل بیت دی شان کیے، انہوں نے جتنا مرضی بیان کرو مقام مصطفیٰ کیے، انہوں نے سمجھ آن والا نہیں۔ تو جنہاں دے دل دے اندر اللہ نے ایمان دی رتی رکھی ہوئے، او خدا دی عزت دی قسم مصطفیٰ دے زمانے دے اندر پاویں یمن چ رہن والا اب ایسے کرنی ہوئے، اگرچہ چہرہ مصطفیٰ ظاہری طور تے نہیں ویکھیا لیکن اوتھے بیٹھ کے پھر بھی مصطفیٰ نو نبی نبی پکاردا ہے۔ بابا سارے کو سبحان اللہ۔ جس نے ہم کربلا دے اندر امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ شہید کر دیتے گئے 10 محرم دی شام دا ویلا ہویا، تے اے کربلا دیاں 2 تاریخاں نے۔ ایک کربلا دا ایک باب جڑا وے او مدینے تو لاکے تے کربلا تک میرے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک باب مکمل فرمایا، اور کربلا تو لے کے ابن زیاد تے یزید تے انہاں درباراں وچوں ہوندیاں ہویاں مدینے تک واپسی تک سیدہ زینب سلام اللہ علیہا مولا کائنات دی لخت جگر امام علی مقام دی ہمشیرہ سیدہ فاطمہ الزہرا دی صاحبزادی انہیں دوسرا باب کربلا دا مکمل کیتا ہے۔ خدا دی عزت دی قسم نہ مدینے تو کربلا تک اس تاریخ دی کوئی مثال مل سکتی ہے، نہ کربلا تو دوبارہ واپسی تک جڑی ثانی زہرا جناب سیدہ زینب نے جڑی بہادری اور شجاعت خطبہ ارشاد فرمائے نے، نہ انہاں دی کوئی مثال ہے، نہ امام علی مقام دی کوئی مثال دنیا دے اندر موجود ہے۔ کربلا دا ایک باب جڑا وہ مکمل ہو چکیا ہے، دوجا باب جڑا کربلا تو واپسی دا ہے۔ جدوں 10 محرم دا دن گزر گیا، شام دا ویلا آیا، سیدہ زینب سلام اللہ علیہا اپنے قافلے دے اندر جتنے بھی اہل بیت دے افراد نے آپ نے فرمایا تو آرام کرو، میں تہاڈا پہرا دینی ہاں۔ آپ نے فرمایا کہ میں تہاڈا پہرا دینی ہاں کیونکہ مینوں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے اے وصیت کیتی سی، اے میری پیاری ہمشیر زینب صبر دا اظہار بھی کرنا ہے، آج تو بعد حضرت مسلم دی بیٹیاں اور میری چھوٹی صاحبزادی سکینہ دا بھی تو خیال کرنا ہے، یہ جنہ بھی قافلہ ہے یہ تیری معیت دے اندر ہے۔ تے شام دا ویلا ہویا، سیدہ زینب سلام اللہ علیہا اپنے
جڑا اسے خیمے دے اندر تشریف فرما نے بچیاں دی گنتی کیتی گئی بچے ویکھے گئے رات دا ویلا ہے تے سیدہ زینب نے کی ویکھیا کہ جناب سیدہ سکینہ اس خیمے دے اندر موجود نہیں سیدہ زینب پریشان ہو گئیاں چند مرتبہ آواز دیتی پھر اللہ دی طرف منہ کر کے اللہ نو مقار کیا کہ سونے ربا اگر تے سیدہ سکینہ زندہ تے حیات ہے یا اللہ انہوں اتنی کہ زندگی عطا فرما دے میں کہ یا اللہ میں اپنی سکینہ نو ویکھ سکاں اگر سکینہ کتے پردہ فرما ہو گئی انتقال کر گئی ہے تو یا اللہ اپنے پیارے محبوب دا صدقہ میری پیاری بھتیجی امام حسین دی لخت جگر دا خود خیال فرما لویں جا کے کہو گا سبحان اللہ سیدہ زینب سلام اللہ علیہ آپ نے جدوں رات دا ویلا ہویا نا آپ اپنے سارے قبیلے دے جڑے لوگ سے نے جڑے اہل بیت افراد نے انہاں دا پہرا دے رہے نے جدوں سیدہ سکینہ نہ ملیاں پریشان ہو گئیاں تے جا کے باہر جا کے ویکھیا جتے شہزادیاں کی لاشاں آپ دے جسم مقدس و محتر پہ ہوئے نے تو سیدہ زینب نے جا کے ویکھیا کہ سیدہ سکینہ سلام اللہ علیہ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے قدماں دی طرف اپنا سر رکھ کے تو سیدہ سکینہ آرام کر رہی ہیں سیدہ زینب نے جا کے بیٹی نو اٹھایا آکھیا بیٹی اتوں ایتھے کلی آگے آرام کر رہی ہیں سیدہ سکینہ کو بول کے آکھ دیا نے پھپھو اماں آج میں اپنے بابے دے جڑا سینے دے سون والی ساں آج میں رات آئی ہاں تو میرے بابے دے سینے دے ہوتے جگہ نہیں سی ہے گی اور میں بیٹی کیڑی چیز نے تینوں سینے تے لیٹر نہیں دیتا آکھیا میرے بابے دے سینے دے نیزے ہی وجے ہوئے نے تیران دی برسات ہوئی ہے پورا سینہ جڑا وے وہ تیران دے نال پڑیا ہے تو میں سینے تے سون والی ہاں آج قدمہ دی طرف جگہ ملی ہے تو اپنے بابے دے قدمہ دے وچ لیٹ گئی ہاں آج میں نے ایتھے نیند آ گئی ہے سیدہ زینب فرمان دیا بیٹا آج تو بعد اپنے باپ تو بغیر آرام کرنا سکھ لے کیونکہ آج تو بعد تیرے بابے نے تیرے نال نہیں ہونا آج تو بعد اپنے خیمے دے اندر اور اساں اس مسافرانہ زندگی دے اندر اپنا وقت گزارنا ہے بیٹی اپنے باپ تو بغیر آج تو بعد آرام کرنا سکھ لے خدا دی عزت دی قسم سیدہ سکینہ آخدیاں نے میرے باپے نے کیوں نہیں ساڑھے نال ہونا سیدہ زینب نے آکے بیٹا جنہیں شہید کر دیتے جان اللہ دی راہ دے اندر قربانیاں پیش کر دین پھر انہاں قربانیاں نو اللہ دی بارگاہ چ پہنچن دئیدا ہے وہ قربانیاں اللہ دی راہ دے اندر جدوں پہنچ جان وہ پھر ساڈے واسطے بھی باعث نجات نے اللہ انہاں دے بھی درجات بلند فرما دیندا ہے باپا نے کہو سبحان اللہ حضرات گرامی ذرا توجہ فرمانا امام الانبیاء دے غلاموں جدوں کربلا دے اندر میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے لخت جگر سیدہ سکینہ آپ نو جدوں پھپھو اماں لے کے آئیوں سیدہ زینب اپنے خیمے چ لے کے آئیوں تھوڑی دیر تو بعد وہ یزیدیاں نے اعلان کیتا انہاں کیا اپنی لاشاں جنہ اٹھانیاں نے اٹھا کے لے جاؤ اسا انہاں تو بعد انہاں اتے گھوڑے دوڑاوانگے کیونکہ عرب دا ایک رواج سی جدوں کسی چیز سے فتح حاصل کر دے سن اپنے جناب جتنے بھی دشمن سن انہاں دے جسمان دے اتے گھوڑے دوڑان دے سن اس رسم نو ادا کرن واسطے او جسمان دی توہین کرن واسطے جدوں یزیدیاں اعلان کیتا اپنی لاشاں جنہ اٹھانیاں نے اٹھا کے لے جاؤ حضرت ہرد قبیلے والے لوگ آئے وہ جناب حضرت ہردہ جسم مبارک اٹھا کے لے گئے انہاں دے بیٹے دی لاش لے گئے انہاں دے غلام دی لاش لے کے چلے گئے لیکن جدوں کربلا والیاں دی باری آئی جدوں تیرے تے میرے نبی دی آل بیت افراد دی باری آئی او مسلمانوں آج سینے تے ہاتھ رکھ کے سن جدوں اہل بیت دے اس عظیم گرانے دی باری آئی اس وقت جناب انہاں دیاں لاشاں اٹھان والا کوئی نہیں انہاں دے جسمان دے اتے گھوڑے دوڑائے جا رہے ہیں سیدہ زینب مدینے والموں کر کے آندیاں نے کملی والی
لیا اج تاڑا او اہل بیت دا گرانا اج تاڑا او عظیم افراد او تاڑے پیارے تے محبوب حسین دے جسم تے اج گوڑے دوڑائے جان گے اج انہاں دیاں لاشاں دیاں بے حرمتیاں کیتیاں جان گیاں نانا جان اگر مدینہ قریب ہوندا ساڑے بھی کوئی وارث آ جاندے او ساڑیاں بھی لاشاں اٹھان دے اج زین العابدین کلا بیمارے اج لاشاں اٹھا نہیں سکتا تاڑی لخت جگر زینب جسم جتنیاں لاشاں نے انہوں سہارا نہیں دے سکتی میرے مصطفیٰ دے مدینے والموں کر کے اہل بیت افراد استغاثہ کر دیا ہویا کہندے نے کملی والیا اج سانو صبر دی توفیق دیا جے ساڑے واسطے دعا کریا جے اللہ سانو صابرین دی صف دے اندر ہی رکھ لے وے آج ساڑے واسطے دعا کرے آجے آج ساڑے واسطے استغاثہ پہ عرض کرنے ہو کملی والیا صبر دی توفیق رب کولو منگی آجے اللہ سانو صبر دی توفیق دے بے میرے مسلمان بھائیو رات گزر گئی جدو 10 محرم دی رات مکمل ہوئی جدو فجر دا بیلا ہویا سجدہ زینب سلام اللہ علیہ حضرت سجاد کولوں دیاں نے حضرت امام زین العابدین کو دیاں نے آگ دیاں نے بیٹا کل جدو فجر دا سورج طلوع ہویا سی فجر دا ویلا داخل ہویا سی علی اکبر نے اذان پڑھی سی بیٹا تیرے باپ نے حضرت حسین نے نماز پڑھائی سی بیٹا اج اذان بھی آپ ہی دینی ہو بیٹا اقامت بھی آپ ہی آکھنی ہو امامت بھی آپ ہی کرنی ہو اسا تیرے پچھے نماز پڑھا گیا خدا دی عزت دی قسم آسمان دنیا دے فرشتے بھی جھک جھک کے ویکھ رہے نے ایک انہا سب صبر والا اے مصطفیٰ دا گھرانہ ہے جڑا جناب لاشاں سامنے پہیاں گول پھر بھی نمازاں دی فکر پہ کر دینے پھر بھی آزان دی فکر پہ کر دینے آج ایک گھر دے اندر ایک جوان لاش پہی ہوئے باپ نو جناب ہوش نہیں رہندا ماں روندی رہندی ہے ماں نو جناب دندلاں پہندیاں نے ماں غشی کھا کے ڈگ پہندی ہے بہناں دے وین ویکھن والے ہوندے نے لیکن خدا گواہ کربلا دی دھرتی نے ویکھیا او جدوں 72 لاشے کربلا دے صحرا دے اندر انہاں شہزادیاں دے پئے ہوئے نے پھر بھی آواز دیندے نے سونے ربا اگر ساڈے دکھاں دے اندر اگر تو راضی ہے اسا سکھ کی کرنے میں سونے ربا تو راضی روی اسا صبر والے بھی ہوں اسا اجر والے بھی ہوں مسلمان بھائیو جدوں فجر دا ویلا آیا 11ویں محرم دا دن آیا حضرت سجاد بیمار کربلا آپ نے اذان پڑھی مصلی امامت کھڑے ہو گئے نماز ادا کی تھی پیچھے پردہ دار خاتوناں پیچھے کھڑیاں ہو گئیاں اللہ دے فرشتے بھی جھک جھک کے ویکھ دینے یا اللہ ایک کہنے نفوس قدسیہ نے آواز ہوندی ہے تو ساتھ آخر دے سو وَيَسْفِكُ الدِّمَاء اس زمین تے انسان فساد پھیلائے گا زمین تے خون ریزیاں کرے گا آج ویکھو تے صحیح مصطفیٰ دے گرانے والے آج سارا کچھ کنبا کو ہاکے پھر بھی صبر دا وہ جناب مجسمہ بن کے میری بارگاہ دے اندر پڑھ رہے نے سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی ان پھر بھی میرا نام بلند کر دے میں فرشتے جڑے نے وہ منظر ویکھ رہے نے کربلا دا ذرہ ذرہ انہاں شہیداں دی گواہی دے رہا ہے او میرے مسلمان بھائیو جدو سویر فجر دی نماز پڑھ کے علی جناب اہل بیت فارغ نہیں ہوئے یزیدیاں آواز دیتی انہاں کیا انہاں دے خیمے لٹ لو انہاں دے خیمے
دنیا دے اندر جو کچھ ملتا ہے وہ حاصل کر لو. جدو اہل بیت دے افراد دے خیمے لٹے گئے انہاں دیاں چیزاں جڑیاں اہل بیت دیاں وہ جناب چادر تطہیر اور دوسری دیگر جتنیاں چیزاں نے یزیدیاں لٹ کے وہ ساریاں چیزاں لٹ لیاں خیمیاں نو اگاں لا دیتیاں گئیاں. حضرت زین العابدین مدینے وال منہ کر کے آخدے نے کملی والیا اساں سارا کچھ کہا کے بھی تاڑے دین تے حرف نہیں ہون دیواں گے. اگر ساڑے خیمیاں نو اگ لگ جائے ساڑیاں چیزاں لٹ لیاں جان لیکن اساں پھر بھی آکھاں گے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندہ غریباں دا گزارا یا. آؤ میرے مسلمان بھائیو ادھر میرے آقا کریم دے غلاموں حضرت عبداللہ ابن عباس آپ فرماندے نے فرمایا جدوں 10 محرم دا دن میں دوپہر دے وقت آرام کر رہا آپ فرماندے نے آرام کر دیا میں کملی والے خواب دے اندر مصطفیٰ کریم دی زیارت ہوئی ہے. مصطفیٰ کریم دیا زلفاں مبارک اٹکیاں ہوئیاں نے جب سفر دے آثار نظر آ رہے نے میرے آقا کریم دی زلفاں دے گرد و غبار پئی ہوئی ہے. حضرت ابن عباس مشکات اندر حدیث پاک آپ فرماندے میں کملی والے نے پوچھیا کملی والیا میرا ماں باپ تاڑے تے قربان ہو جائے سونیا ایک اپنی کیفیت کی ہے سونیا اس زلفاں مبارکاں دے ہوتے اے مٹی کیوں لگی ہوئی ہے کملی والیا اے ہاتھ دے اندر اجڑا کرورا پھڑی آئے کملی والے شیشی کا دیئے میرے کریم آقا نے فرمایا اے عبداللہ آج کربلا دے اندر میرے نواز حسین شہید کر دیتا گیا اور اونا دے جسمان دے خون مقدس جیڑے نے اس شیشی جو میں پوندا رہا اس شیشی دے اندر اہل بیت کربلا والیاں دا خون ہے. حضرت عبداللہ عرض کر دے نے جتوں میں منظر بیکھیا میری اسے وقت آنکھ کھول گئی میں او دن نوٹ کیتا میں او تاریخ نوٹ کیتی ادھر حضرت ام سلمہ مسلمانہ دی ماں مومنہ دی ماں آپ بھی دوپہر دے وقت آپ رو رہی ہیں کسے پوچھیا ام المومنین رون دی وجہ کی ہے فرمایا کریم آقا خواب تشریف لے کے آئے میں اپنے آقا نو بیکھیا میں اپنے شہر نامدار نو بیکھیا میں مصطفیٰ کریم نو بیکھیا مصطفیٰ کریم دے ہاتھ دے اندر کریم آقا دے شیشی ہے او دے اندر خون بھرے آئے فرمایا میں عرض کی تھی کملی والیا اے خون کا دائے میرے کریم آقا نے فرمایا کربلا دے اندر آج میرے شہزادے جدوں اسلام دی خاطر جدوں عزت مصطفیٰ دی خاطر جدوں اللہ دی حدود دی پابندی دی خاطر قربانیاں پیش کر رہے سن میں محمد اونا دا خون زمین تے ڈگن تو پہلے انہاں شیشیاں دے اندر محفوظ کر رہا سن. انہاں شہزادیاں دا خون میرے کریم آقا کربلا دے اندر اے حدیث دیاں کتاباں نے واقعہ نہیں
مشکات کے اندر حدیث پاک کے حضرت عبداللہ ابن عباس و مروی فرمایا مصطفیٰ کریم فرمان دے نا میں کربلا دے وچ سا، یعنی کہ اگر کوئی بندہ کبے کہ مصطفیٰ کریم کربلا دے وچ کیویں ہو سکتا ہے، میں کہ حضرت عبداللہ ابن عباس دا عقیدہ ہے، وہ عقیدہ ہو جنہا عبداللہ ابن عباس دا فرمایا کربلا دے اندر اسا ویکھیا مصطفیٰ کریم تشریف لے کے گئے نے، ان سوال پیدا ہوتا ہے کہ مصطفیٰ کریم نے اوتھے اپنا کوئی معجزہ کیوں نہیں دکھایا؟ اللہ دی عزت کی قسم ہے میرے مصطفیٰ دیکھنا چاہتے سن کہ اس کربلا کے اندر میں مصطفیٰ بھی موجود ہاں، حیدر کرار بھی موجود نے، فاطمہ زہرا بھی موجود نے، اسا دیکھنا چاہتے ہیں حسین دے ہوتے جیڑی اسا محنت کیتی ہے، حسین دی پرورش دے اندر جیڑی اسا قربانیاں دیتیاں نے، حسین نو جاویں لاڈا نال جاویں محبت نال اسا پالیا پوسیا ہے، آج اپنے بیٹے دا امتحان تے ویکھیے، اگر کوئی جناب کسے دا بیٹا کوئی وقت اخلاڑی ہوئے او دے گھر والے جا کے انہوں سیٹ کے گران چے بیٹھ کے ویکھ دینے، او دی جناب داد رسی کر دینے، او دی بہادری نو ویکھ کے خوش ہوں دینے، اے ساڈا بھتیجا ہے، اے ساڈا رشتہ دار ہے، جڑا اے جناب اپنی شجاعت اظہار پہ کردا ہے۔ کربلا والے جدوں کربلا کے اندر قربانیاں پیش کر رہے ہیں، میرے مصطفیٰ کریم اپنے صحابہ نو آکھ دینے، او ویکھو میرے شہزادے نو، حضرت فاطمہ خاتون جنت بی بی مریم سلام اللہ علیہا اور حضرت آسیہ جیسی مقدس خواتین نو مخاطب کر کے آکھ دیا نے، او ویکھو میرا شہزادہ حسین جدا چھوٹا بچہ بھی قربان، جدا جوان بیٹا بھی قربان، لیکن کون حسین جدا جوان بیٹے کی میت پہ نہ رویا؟ وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا، وہ حسین اور جس نے کربلا کی دھرتی پر دنیا اسلام سے داغوں کو دھویا، وہ حسین جس نے مصطفیٰ دے نانے دا پرچم بلند کر دیتا، او حسین میرا بیٹا حسین ویکو کس طرح شجاعت اظہار پہ کرتا ہے، میرے بیٹے دا سر جدا ہو گیا ہے لیکن پھر بھی ویکھو میرے پتر نے قرآن کیا میں پڑھ کے دنیا نو سنایا۔ مبارک کہو سبحان اللہ۔ سارے میرے کریم آقا تشریف فرما سن کربلا دے اندر میرے مصطفیٰ موجود نے، لیکن میرے مصطفیٰ بہادری دی شجاعت دی میرے آقا داد انواز سے آئے لے، امداد انواز سے نہیں آئے، کیوں کہ میرے آقا چاندے سن تاکہ دنیا نو پتہ چل جائے اگر دنیا دے ہوتے کتے بھی ایسا موڑ آ جائے، کسے بھی ایسا موقع بن جائے جدو حق و باطل دا ٹاکرا ہو جائے، وہ تو حق والے تعداد جو تھوڑے ہون پھر بھی ڈٹ جان تاکہ دنیا نو پتہ چل جائے کہ حسین ابن علی دی جیڑی سیرت مبارکہ ہے وہ اس چیز دا تقاضا کر دیئے دنیا والے ہو حق و باطل دا معیار کثرت ہوتے نہیں ہوندا بلکہ حق و باطل دا معیار اس گل دے ہوتے ہوئے تو سا حق دے ہوتے کھلوتے ہو تو اس جگہ تے ڈٹ جاؤ، مقام تے کھڑے ہو جاؤ، دنیا بھی کوئی طاقت تاڑے نال نہ بھی ہوئے تے کوئی پریشانی دی لوڑ نہیں بلکہ اللہ کہندا ہے ان اللہ مع الصابرین، اللہ دی ذات صبر والیاں دے نال ہوندی ہے، اللہ دی ذات حق والیاں دے نال ہوندی ہے، اور کربلا دا اے وہی پیغام ہوندا ہے دنیا والے ڈٹ جانا حسین ابن علی دے انکار دی طرح انکار کر دیا جے پھر تہاڈا نام بھی زندہ رہے گا اور تہاڈے آبا و اجداد دا نام بھی زندہ رہے گا۔ اور یہ اسے وقت ہوندہ ہے کہ جس وقت بندہ حق دے ہوتے ہوئے کتے ہوتے ہوئے بولو کہاں حق دے ہوتے ہوئے پھر بندہ ڈٹ جائے تو نہ رہندہ ہے، بندہ باطل دے ہوتے ہوئے ہمیں ظاہری طور تے آکے میں فتح یاب ہو گیا وہ فتح یاب نہیں ہوندہ بلکہ وہ ناکام ہوندہ ہے۔ امام علی مقام امام حسین دا منظر ویکھن واسطے کربلا دے اندر میرے مصطفیٰ بھی تشریف لے گیا ہے، مولا علی بھی تشریف لے گیا ہے، سیدہ کائنات بھی آئیاں، امام حسن مجتبی بھی آئے اور اے ویکھن واسطے آئے۔ آج ویکھیے تے صحیح ساڈا اے جنہ قربانیاں کیمیں پیش کردہ ہے، ساڈا اے شہزادہ قربانیاں کیمیں دیندہ ہے، ویکھیے تے صحیح خدا دی عزت دی قسم کربلا دے وچوں جدو ایک قافلہ چلیا لوکاں دے اندر سر تقسیم کر دیتے گئے،
شہزادیاں دے سر اہل بیت دے جتنے بھی افراد نے اور دیگر جتنے بھی شہداء اسلام نے انہوں نے سر تن تو جدا کر کے اور تقسیم کر دیتے گئے. ایک مقام تے جا کے نیزے ہوتے میرے امام دا سر مبارک اس طرح کھڑا کیتا ہے اور جناب اگے اگے جا رہے نے. حضرت امام زین العابدین دی آپ دی جڑی سواری ہے او دے نال ہی امام علی مقام دا اگے اگے نیزہ چل رہا ہے جتے ہوتے میرے امام دا سارے مقدس لٹکایا گیا. ایک مقام تے اس طرح نیزہ زمین تے رکھیا تے نیزہ زمین دے اندر دنس گیا. زمین نے مضبوطی دے نال نیزے نو پھڑ لیا. لوکاں نے اس نیزے نو پٹن دی کوشش کی تھی لیکن نیزہ اپنی جگہ تو نہیں لیا جتے ہوتے میرے امام دا سر مبارک ہے. نیزہ ہل نہیں دیا. یزید کے قافلے والے شمر لعین جیسے زین العابدین دے کول آئے. آگے زین العابدین تیرے باپے دا سر مقدس آگے زمین تے چل کیوں نہیں لیا؟ اے زین العابدین اپنے باپے نو کہے قافلے نو آگے چلن دے ہو. جدو حضرت امام زین العابدین امام علی مقام دے اس سر مبارک والے نیزے دے قریب آئے اور آگے آکے بابا اے لوگ کوڑے مار رہے ہیں, اے لوگ سانو اپنے درے مار رہے ہیں, تو بابا کی معاملہ ہے آگے کیوں نہیں چل دے؟ میرے امام دے سر مقدس آواز ہوں دیئے اے زین العابدین بیٹا جا دیکھ سکینہ میری قافلے تو پیچھے رہ گئی ہے اور جنی دیر تک میری لخت جگر سکینہ قافلے دے وچ نہیں آئے گی انہی دیر تک قافلہ اگے نہیں جا سکتا. بیٹا ویکھتے صحیح جدو حضرت زینب نو آگ کے پیغام دیتا گیا سیدہ زینب پیچھے جا کے ویکھ دیا نے سیدہ سکینہ ایک جگہ تے آرام کر رہی نے, ایک جگہ تے کھڑیاں نے, ایک کنارے دے ہوتے چھوٹے جے درخت دے نیچے سائے دے وچ بیٹھیاں نے. اوتے نیند آ گئی سو گئیاں قافلے تو پیچھے رہ گئیاں. سیدہ زینب نے اٹھا کے سینے نہ لایا. میں کہ جڑی سکینہ اپنے بابا حسین دے سینے تے سون والی آج جناب صحراواں دے وچ درختاں دی چھاواں تھلے سون تے مجبور ہو گئی. جدوں سیدہ سکینہ نو اٹھا کے سیدہ زینب کو جاوے دے وچ رکھیا پھر امام علی مقام دا اس سر مبارک والا نیزہ زمین تو اس طرح اٹھایا گیا فوری طور تے باہر آ گیا. پیغام کی دیتا فرمایا حسین کل بھی اپنے قافلے دا نگہبان سی, حسین آج بھی اپنے قافلے دی نگہبانی کرنا جانتا ہے. حسین دا کٹیا ہویا سر اپنے قافلے دی نگہبانی کر رہے ہیں. حضرات گرامی ذرا توجہ کرنا, امام علی مقام امام حسین دا سر مبارک خولی بن یزید اے دنیا دے لانتی نے اپنے گھر لے گیا. او دا گھر کوفے دے اندر قریب سی. سارے لوگ اپنے اپنے خیمیاں دے وچ لیٹ گئے. رات ہو گئی, خیمے لگ گئے. اوتے آرام کرن واسطے خولی بن یزید اندر میں اپنے گھر دے اندر اپنی بیوی کو ہو کے آ جا, اپنے بچیاں نو مل کے آ جا, پھر اگے جان دی کوشش کران گے, پھر سویرے نال آ جاواں گا. لیکن خولی بن یزید نے رات دا ویلا ہے میرے امام علی مقام دے سر اقدس نو اپنے گھر دے تندور دے اندر رکھ کے اتے جناب اتے خول دے دیتا, اتے ڈکن دے دیتا. حضرت امام علی مقام دا سر مقدس او جڑا او خولی دے گھر دے تندور دے اندر پہ آئے. او خولی دی بیوی محبہ اہل بیت نال پیار کرنے والی ہے, اہل بیت نال محبت کرنے والی ہے. اے دنیا دی تاریخ بھری پئی ہے. اگر باپ چنگا ہے تو پتر بانے یزید بن جائے, اگر باپ ابو جہل بیٹا اکرمہ صحابی بن جائے, اگر جناب مان حضرت طلحہ دی طرح اگر بیٹا صحابی ہے باپ واصل جہنم ہو جائے, حضرت سعد بن ابی وقاص دی طرح اگر باپ عشرہ مبشرہ دے وچ شامل ہے بیٹا عمر بن سعد یزیدی فوج دا جنرل بن جائے. چنگیاں چوں بندے مندیاں چوں چنگے, اللہ دے قرآن دا فیصلہ ہے یخرج الحی من المیت ومخرج
یخرج المیت من الحی، اللہ زندیاں دے وچوں مردہ پیدا کردا ہے، مردیاں دے وچوں زندہ پیدا کردا ہے۔ باپ اگر سعادت مند ہے بیٹا بدبخت ہو جائے، اگر بیٹا بدبخت ہے باپ سعادت مند ہو جائے۔ اللہ دی اے جناب دنیا دی تاریخ ہے، اللہ دا نظام قدرت ہے۔ جدو خولی بن یزید اے دنیا دا لعنتی امام علی مقام دے سر مقدس نو اپنے گھر دے تندور وچ رکھ کے اتے ٹکن دے کے اپنی بیوی کو کھانا منگیا، بیوی نے کھانا دیتا، پوچھا انہیں دن کتھے رہا ہے؟ کہندا ایک یزید خلاف ایک نعوذ باللہ من ذالک بغاوت ہوئی سی، ایک جناب خروج ہویا سی، انہوں کچلن واسطے گیا سا۔ بیوی چپ کر گئی، لیکن جدو تہجد دا ویلا آیا بیوی تہجد دے نفل واسطے او جناب اٹھ دیئے، ویکھ دی کیے اسے تندور دے وچوں قرآن دیاں آوازاں آ رہیاں لے، اسے تندور دے وچوں ایک نور دی روشنی جڑی اتھوں شروع ہوندی ہے آسمان تک چلی جاندی ہے۔ اس عورت نے ویکھیا آکیا عجیب منظر ہے، اور خولی جاندا سی میری بیوی جڑی ہے اگلے بیت نال پیار کرن والی ہے، مولا علی نال پیار کرن والی ہے۔ خولی دی بیوی کئی مرتبہ بیان کر دی رہی، کہندی ہے میں ایک مرتبہ حج کرن واسطے گئی ہوں، لوگ حجر اسود دے بوسے دے رہے سن، لیکن اسے دوران امام حسین او حرم دے اندر قدم رنجا فرمایا، امام حسین آئے، لوگ حجر اسود نو بوسا دینا چھڑ کے حسین دی طرف چلے گئے، اور لوگ آخدے سن او دنیا والے ہو حجر اسود نو میرے آقا نے چند مرتبہ چومیا ہے، لیکن حسین نو میرے مصطفیٰ نے بچپن دے اندر کئی مرتبہ چومیا ہے۔ حجر اسود دے بوسے چھڑ کے وہ خولی دی بیوی اے واقعہ بیان کر دی ہوندی سی، میں اپنی اکھاں نال ویکھیا ہے امام حسین نال لوگ کس طرح پیار کر دے سن، بیت اللہ دا طواف چڑھ کے حسین دے قدم چوم دے سن، حسین دی دست بوسی کر دے سن۔ وہ خولی دی بیوی اتنی محبت کرنے والی، وہ جدوں اٹھی تہجد دا ویلا اٹھ کے انہیں اپنے تندور وال ویکھیا، عجیب منظر ویکھیا، تندور تو ڈکن اٹھایا، کیا ویکھ دیئے امام علی مقام دا او مقدس سر مبارک، او مقدس شبیہ مصطفیٰ، او مقدس زلفاں امام علی مقام دیا، جدو سر مبارک نو بار کڑ کے اپنے سامنے کیتا، اسے وقت رون لگ پئی، اپنے خاوند نو اٹھایا، آکھیا لعنتیا تو تے آخدا سے میں کئی باغیاں نو قتل کر کے آیا، اے او لوگ نے جنہاں نو میں اللہ دے حرم دے وچ ویندی رہی ہاں، انہاں دیاں شاناں بڑیاں سن، انہاں دے مقام بڑے سن، لوگ ادب کرن والے سن، اے تے حسین دا سن۔ خولی کہندا ہے اے نعوذ باللہ یزید دی مخالفت کی تھی، انجام اے ہویا، عورت اسے وقت آکھ دیئے او لعنتیا آج تو بعد تیرا میرا کوئی تعلق نہیں، کوئی رشتہ نہیں، آخدہ تیرے بچے چھوٹے چھوٹے ہیں، اپنے بچیاں نو چھڑ کے کتھے جانے گی؟ عورت آخ دیئے اپنے بچیاں دا تینوں خیال آیا، لیکن حسین دے بچیاں دا کیوں نہیں آیا؟ اس عورت نے اس لعنتی نال تعلق توڑ کے طریق کو خاموش، اس عورت نے آکھیا تیرا میرا رشتہ نہیں، خولی کہندا میں تے تینوں طلاق نہیں دیتی، تیرا میرا رشتہ کیا میں ٹوٹ سکتا ہے؟ اور عورت کی آکھ دیئے انہیں آکھیا جدو مذہب بدلے جان، جدو عقیدے بدلے جان، پھر رشتے قائم نہیں رہندے۔ انہیں آکھیا میں بھی مسلم تو بھی مسلمان، عقیدہ
تے نہیں بدلیا انہیں آکھیا بدبختا تو حسین دا قاتل ہے اہل بیت دا دشمن ہے میں اہل بیت نال پیار کرنے والی ہوں تیرا مذہب بھی وکھرا میرا مذہب بھی وکھرا تیرا میرا رشتہ ختم ہو گیا ہے تیرا میرا رشتہ ختم ہو گیا ہے خدا دی عزت کی قسم اس عورت نے محبت اظہار کیتا میرے امام علی مقام دا سر مقدس اگے تشریف لے کے جا رہے ہیں امام علی مقام دے سر مبارک دی کیفیت کیے منظر کیے جس سر نو یزید چکانا چاہتا ہے جس سر نو یزید چاہتا سی جس کے جھک جائے لیکن اللہ دی قدرت دے فیصلے سن فرمایا جس حسین دے سر نو چکانا چاہتے سن اسا اونا ہی لانتیاں دے ہتھوں امام علی مقام دا سر نیزیاں تے بلند کر کے دنیا نو پیغام دیتا ہے اور جس سر نو اسا چکانا چاہتے سو اسی اولا ہتھاں دے وچوں اگر حسین دے سر نو بلند نہ کروائیے تو سانو محمد رب کی نیات ہے اور جیسے زبان اقدس نو بند کرنا چاہتے سن کہ امام حسین دی زبان بند کر دیتی جائے امام حسین بولن نہ لیکن اللہ تعالیٰ نے نظام قدرت بنایا کہ کوفے دی سرزمین دے اندر میرے امام دا سر مقدس جا رہا ہے ایک صحابی رسول حضرت زید بن ارقم جڑے بڑھے ہو گئے سن جنہاں دے گھر میں آقا نے مکے دے اندر پناہ لئی سی جنہاں دا نام ہی حضرت ارقم بیت ارقم دے گھر میرے آقا نے پناہ لئی سی وہ حضرت زید بن ارقم صحابی رسول کوفے دے اندر ہجرت کر کے چلے گئے جدو قافلہ سامنے گزر رہا امام علی مقام دا سر مقدس وہ صحابی رسول قرآن دی تلاوت کر رہے ہیں سورہ کاف پڑھ رہے ہیں ام حسبتا اللہ اصحاب الکہفی والرقیم کانوا من آیاتنا عجبا اصحاب کہف کا وہ قصہ کتنا عجیب ہے حضرت امام علی مقام کا سر مبارک اس صحابی دے کارزی طرف اس طرح متوجہ ہویا آواز ہوں دیئے انہا قتلی و حملی آجابو من اصحاب الکہفی والرقیمی کانو من آیاتنا عجبا وہ اللہ کا قرآن پڑھنے والے وہ قرآن دی تلاوت کرنے والے اصحاب کہف دا قصہ تے عجیب ہے یہ لیکن اصحاب کہف اونے کہ جے اگر غار دے وچ گئے نے فرشتے اونا دے پہلے دیں دے رہے فرشتے اونا دے پاسے پلٹا کے فرشتے اونا دے جسم دا حفاظت کر دے رہے فرشتے اونا دا خیال کر دے رہے اونا دا واقعہ تھے عجیب ہے یہ لیکن حسین ابن علی دا واقعہ اس تو بھی عجیب ہے کہ تڑ جڑا وے کربلا وچ پہ آوے اور حسین دا سر کوفے دے اندر ہے لیکن پھر بھی تیرا قرآن بھی سن رہے ہیں اور تیرے قرآن دی آواز و جواب بھی دے رہے ہیں فرمایا انہاں دا واقعہ تے عجیب ہے یہ لیکن انہاں دا واقعہ عجیب ہے وہ گار دے وچ چلے گئے انہاں دے خلاف نہ انہاں دے بچے قربان ہوئے نہ انہاں دے جسمہ تے نیزے چلائے گئے نہ انہاں دے جسمہ نو چھلی کیتا گیا لیکن حسین دا واقعہ اس تو بھی عجیب ہے انہا حملی و قتلی میرا قتل میری شہادت اس تو بھی عجیب تروے میرے بیٹے جڑے نے کربلا وچ گئے نے انہاں دے تڑ کربلا وچ نے انہاں دے سر کوفے دے اندر نے اور امام علی مقام دسیا فرمایا سادہ واقعہ ہونا تو بھی عجیب ہے اسا بچے بھی قربان کیتے اسا سارا کچھ قربان کر کے دنیا نو پیغام دیتا کہ قاسم و عباس بھی دیکھے نہ سید حاریا قاسم و عباس بھی دیکھے نہ سید حاریا تیرا دیتا تو یوں دیتا تیرے اتوں واریا اتنے بھی کہیں بات وقت لیں مرزا محمد علی ورگے خبیث آندھے نے سر دے وچوں آواز نہیں آ سکتی یہ ممکن نہیں ہے کیویں ہو سکتا ہے کہ امام علی مقام دا سر جڑا تلاوت کرے یہ ممکن نہیں میں کہ بخاری کے اندر حدیث پاک کے میرے کریم آقا جس وقت تشریف لے کے آئے میرے مصطفیٰ خیبر تو واپس آ رہے ہیں بخاری دی حدیث پاک کے دعا عورتاں نے آپس کے اندر
مشورہ کیتا انہاں کہ اگر یہ اللہ دے سچے نبی نے انہاں نو ایک زہر دننے یا اگر زہر انہاں دے اثر کر گیا تو پھر سمجھاں گے یہ اللہ دے سچے نبی نہیں، اگر زہر نے اثر نہ کیتا تو پھر سمجھ جاواں گے یہ اللہ دے سچے نبی نے میرے کریم آقا دے بارگاہ دے اندر اس عورت نے ایک جناب گوشت کا ٹکڑا پیش کیتا، وہ گوشت میرے آقا دے سامنے سالن دے صورت دے اندر پکیا پیا ہوئے، وہ جناب میرے آقا نے ایک لقمہ اٹھایا، ایک اور صحابی نے جنہاں گوشت کا لقمہ اٹھا کے انہاں کھا لیا، انہاں دی اوتے شہادت ہو گئی۔ میرے آقا کریم نے اپنے منہ دے اندر ایک لقمہ رکھیا، گوشت بول کے آخر ہے میں نو نہ کھایا جے میرے اندر زہر ملایا گیا ہے۔ میں نو نہ کھایا جے میرے اندر زہر ہے، بخاری دی حدیث پاک ہے، انہاں کہ میں نو نہ کھایا جے میرے اندر زہر ہے۔ میرے آقا کریم نے اسے وقت لقمہ چند ذرے میرے مصطفیٰ دے منہ دے وچ سن، آقا کریم نے لقمہ باہر رکھ دیتا، میرے آقا نے عورتاں نو بلایا، فرمایا اے اندر تساں زہر ملایا ہے؟ بی بی آخدیاں نے ہاں جی اساں زہر ملایا سی۔ اساں آکھیا اگر تساں نعوذ باللہ غلط ہوئے تاڑی نبوت غلط ہوئی تو سانو چھٹکارا مل جائے گا، ساڑھے اور جنہاں نو تساں قتل کیتا ہے انہاں دا بدلہ ہو جائے گا، اگر تساں سچے ہوئے تو ساڑھا کیتا ہے جنہاں رب دا نبی ہوندہ ہے وہ کدی بھی وہ تے زہر اثر نہیں کرے گا، لہذا تا اساں زہر ملایا ہے۔ میرے مصطفیٰ نے انہاں نو معاف کر دیتا، میرے آقا نے معافی دے دیتی، لیکن میں کیا بخاری دی حدیث پاک اس گل دی گواہ ہے کہ وہ گوشت کا ٹکڑا جیڑی ایک یہودن نے اپنے گھر دے اندر بکری ذبح کیتی ہوئے وہ دے گوشت کا ٹکڑا چولہے دے جلیا بھی ہوئے پکیا بھی ہوئے مصطفیٰ دے سامنے آوے، وہ ٹکڑا اگر بول سکتا ہے میں کیا جانور دے جسم دا ٹکڑا اگر بول سکتا ہے تو محمد وچوں جیڑا حسین پیدا ہویا وہ دا سر کربلا چ کیوں نہیں بول سکتا؟ اگر بکری دا ٹکڑا گوشت دا ٹکڑا نبی پاک دے سامنے بول کے دسے کہ میں نے نہ کھایا جے میرے اندر زہر ہے، میں کیا وہ بکری دا گوشت دا ٹکڑا وہ دا حصہ بول سکتا ہے؟ جڑا حسین جدے بارے آقا آخدے نے حسین منی وانا من الحسین، حسین میرے وچوں وے میں حسین وچوں وا، وہ حسین کیوں نہیں بول سکتا؟ ایک اور قرآن دی مثال سنو، قرآن تو مثال پہ بیان کرنا، جدو حضرت موسیٰ تشریف لے کے چلے گئے سامری جادوگر نے انہیں ویکھیا کہ ایک گھوڑی جا رہی ہے، وہ گھوڑی جتنے قدم رکھ دیئے تھلے سبزہ اگاؤندا ہے، وہ گھوڑی کوئی عام گھوڑی نہیں، اس گھوڑی تے جبریل سوار سن، جبریل ہوتے ہوتے بیٹھے سن، وہ جبریل دی سواری جتنے قدم رکھے ہوتے سبزہ اگاؤندا ہے۔ سامری جادوگر نے ایک سونے نو پکڑا کے ایک وچھڑا بنایا، وچھا بنا کے وہ تا جسم بنا کے وہ جبریل دی گھوڑی دے پیرانا لگن والی اس مٹی نو لے آکے وہ دے وچ رکھ دیتا، بچے دے منہ رکھیا، تفسیران دے اندر ہوندہ ہے بچہ بولنا شروع ہو گیا، بچے دے اندر جان آ گئی۔ میں کہ جبریل دی گھوڑی دے قدم لگ جان، جبریل دی گھوڑی دے قدمہ دی خیرات اگر بچے دے وچ جان آ سکتی ہے تو جبریل دے اوے جڑا دربار مصطفیٰ دا دربان ہے، اور جبریل دے اوے جڑا در مصطفیٰ دی نوکری پہ کردا ہے، جبریل دے اوے جڑا حسنین دے جنت جوڑے لے کے ہوندا ہے، جبریل دے اوے جڑا حسنین واسطے جنت دا کھانا لے کے آئے، اگر جبریل دی گھوڑی دے قدمہ دی خیرات اس بچے سے جان پہ سکتی ہے تے جیلے کدیا تے نبی نے چکیا ہوئے اس حسین دا سر کربلا دے وچ قرآن بھی پڑھ سکتا ہے اور امت نو اپنی شہادت کی گواہی بھی پیش کر سکتا ہے۔
قرآن حسین دے لوں لوں وچ یارو انج رچیا ہویا سی سر نیزے اتے چڑھ بھی گیا پر کر قرآن دی تفسیر گیا قرآن دی تفسیر حسین ابن علی نے کی تھی کہ چلدا پھردا قرآن مکے دے اندر ویکھنا ہوئے میرے مصطفیٰ نو ویکھو چلدا پھردا قرآن مدینے چ ویکھنا ہوئے میرے مصطفیٰ نو ویکھو اگر چلدا پھردا قرآن بدر دے میدان چ ویکھنا ہوئے میرے مصطفیٰ نو ویکھو احد دے میدان دے اندر چلدا پھردا قرآن ویکھنا ہوئے میرے مصطفیٰ نو ویکھو لیکن اگر قرآن دی چلدی پھر دی تفسیر دیکھنی ہوئی تو پھر کربلا دے قاریاں نو ویکھو جنہاں شہیداں دی تفسیر کر کے دنیا نو اللہ تعالیٰ اپنے پیارے حبیب دا صدقہ سنو سارے شہدائے کربلا دا صدقہ اللہ تعالیٰ اپنے عقیدہ اہل سنت قائم دائم رکھے وآخر دعوانا الحمدللہ رب العالمین